تمام ذی وقار بیلیاں دی اجازت دے نال، تھکے تاں تسی بہت سارے بیٹھے ہوسو۔ مہربانی، بڑی مہربانی۔ تھوڑی جیہی توجہ کریسو تاں امید ہے چس آسی۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ زمانے دے وچ حیا دے لوکو تقاضے سارے نبھا سکیندن۔ مہربانی۔ زمانے دے وچ حیا دے لوکو تقاضے سارے نبھا سکیندن۔ بیمار حسرت لاچار سدھراں دے بھار موڈھے تے چا سکیندن۔ اوکھی کم کوئی نہیں۔ زمانے دے وچ حیا دے لوکو تقاضے سارے نبھا سکیندن۔ بیمار حسرت لاچار سدھراں دے بھار موڈھے تے چا سکیندن۔ گل بھروسے تے مکدی ساری۔ واہ، واہ، واہ۔ وساہ کسے دے جما سکیندن۔ آون آلے دے کان دل دے تمام رستے سجا سکیندن۔ بخش کے خوشیاں اداس چہرے دے ہاسے اج وی ولا سکیندن۔ وفا دے سازاں تے سکھ دے گاون سریلے رنگ اچ سنا سکیندن۔ واہ، واہ، واہ۔ وفا دے سازاں تے سکھ دے گاون سریلے رنگ اچ سنا سکیندن۔ اے پھل تے خوشبو تے خار اج وی ظہیر ہک جا تے پیدا ہوندن۔ واہ، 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 واہ۔ اے پھل تے خوشبو، اے پھل تے خوشبو تے خار اج وی ظہیر ہک جا تے پیدا ہوندن۔ مقام ہر ہک نوں اپنا دے کے مان ہر دے ودھا سکیندن۔ زمانے دے وچ حیا دے لوکو تقاضے سارے نبھا سکیندن۔ مہربانی، بڑی مہربانی۔ اور فلسفہ ہک محبت دا لکھنا ہے میں، میرے لفظو میرا ساتھ دیسو کہ نہیں؟ تاڑی مار کے آکھو یار۔ فلسفہ ہک محبت دا لکھنا ہے میں، میرے لفظو میرا ساتھ دیسو کہ نہیں؟ جگ توں وکھری عقیدت دی تصویر وچ رنگ چاہت دے گوڑھے بھریسو کہ نہیں؟ باہر میری وفا دا مؤذن کھلا ہے، صاف نیت دی مسجد کریسو کہ نہیں؟ میلہ اپنی وفاواں دا لے آیا ہاں، میری منت سماجت منیسو کہ نہیں؟ اے وی ٹھیک ہے غریبی میرا جرم ہے۔ اے وی ٹھیک ہے غریبی میرا جرم ہے، مان میرے شریکاں چ رکھیسو کہ نہیں؟ میں بڑی گل کر رہا، اللہ دی قسم۔ میں اخوت دا درس دیندا پیا۔ غریبی میرا جرم ہے۔ اے وی ٹھیک ہے غریبی میرا جرم ہے، مان میرے شریکاں چ رکھیسو کہ نہیں؟ میں منگیا کے وے، امن تے بھائی چارے دی اکھیں دے وچ، امن تے بھائی چارے دی اکھیں دے وچ آس رکھ کے ظہیر التجا کیتی ہے۔ امن تے بھائی چارے دی اکھیں دے وچ آس رکھ کے ظہیر التجا کیتی ہے۔ او پاس رکھ کے محبت تے اخلاص دا نال پھلاں دے جھولی بھریسو کہ نہیں؟ فلسفہ ہک محبت دا لکھنا ہے میں، میرے لفظو میرا ساتھ دیسو کہ نہیں؟ اور ترٹ سکدے نیں، اوہ کم نہیں، ترٹ سکدے نیں سلسلے۔ تسی دوہڑے دے شوقین ہو، ترٹ سکدے نیں سلسلے نفرت دے، کوئی پیار دا گر سکھ لئیے۔ ترٹ سکدے نیں۔ ترٹ سکدے نیں، مشکل کوئی نہیں، ترٹ سکدے نیں سلسلے نفرت دے، کوئی پیار دا گر سکھ لئیے۔ وڈے درجے ہن قربانیاں دے، ایثار دا گر سکھ لئیے۔ سارے بھرا قربانی منگدے نیں، دیون دا گر۔ ترٹ سکدے نیں سلسلے نفرت دے، کوئی پیار دا گر سکھ لئیے۔ وڈے درجے ہن قربانیاں دے، ایثار دا گر سکھ لئیے۔ اور نہیں ڈھاندے دل دلداراں دے، جے گفتار دا گر سکھ لئیے۔ کھلے رہندے نیں مان ظہیر وفائیں دے، چھڑا ہار دا گر سکھ لئیے۔ مہربانی سر، بڑی مہربانی، بڑی مہربانی۔ اور خوشیاں دا راگ الاپنا جرم ہے۔ خوشیاں دا راگ الاپنا جرم ہے، ہویا جدن اعلامیہ جاری۔ اعلامیہ سمجھدے ہو؟ واہ، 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 واہ۔ جیہڑی اندر گل ہووے، بس باہر آندی۔ خوشیاں دا راگ الاپنا جرم ہے، ہویا جدن اعلامیہ جاری۔ اللہ جاندا دل دے حاکماں دی پئی ادن حکومت بھاری۔ ہاں، ہاں، دل دے حاکماں دی۔ ہتھاں نال سہیڑیاں سنگتاں دی لگی منہ تے چاٹ کراری۔ میں مینوں وقت ظہیر نہ سنبھلن دتا، تائیں بیٹھا کھیڈ میں۔ ہاں، مینوں وقت ظہیر نہ سنبھلن دتا۔ مہربانی۔ مینوں وقت ظہیر۔ دلا مر کے ای ویکھ لے، ہو ونجنا اے اوہدی چھک دا تینوں اندازہ۔ دلا مر کے ای ویکھ لے، ہو ونجنا اے اوہدی چھک دا تینوں اندازہ۔ جداں آونا ای کہیں نوں اکھیاں دا، کھلا کیوں رکھنا اے دروازہ؟ او کیہڑی آس تے کملیا کر باہنا ایں نت پھٹ حسرت دا تازہ۔ تازہ۔ ذرا سوچ ظہیر غریباں دا، اج پڑھدا اے کون جنازہ؟ مہربانی۔ واہ، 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 واہ۔ مہربانی، مہربانی۔ واہ۔ جیہڑے حال اچ ہاں میں راضی ہاں۔ جیہڑے حال اچ ہاں میں راضی ہاں، اسے آس امنگ اچ ٹھیک ہاں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ جیہڑے حال اچ ہاں میں راضی ہاں، اسے آس امنگ اچ ٹھیک ہاں۔ آس امنگ کیہڑی؟ وے تیری نبھدی رہ خوشحالیاں وچ، میں بھکھ تے ننگ اچ ٹھیک ہاں۔ سک کائی نہیں مجمعیاں میلیاں دی، تنہائی دے رنگ اچ ٹھیک ہاں۔ توں اپنے رنگ اچ مست ودا، میں اپنے رنگ اچ ٹھیک ہاں۔ بہت اچھے جی، بہت اچھے۔ مہربانی۔ مہربانی۔ مہربانی، مہربانی۔ او جیہڑے حال اچ ہاں میں راضی ہاں، اسے آس امنگ اچ ٹھیک ہاں۔ میری آس امنگ کے وے، تیری نبھدی رہ خوشحالیاں وچ، میں بھکھ تے ننگ اچ ٹھیک ہاں۔ او سک کائی نہیں مجمعیاں میلیاں دی۔ ہاں۔ تنہائی دے رنگ اچ ٹھیک ہاں۔ توں اپنے رنگ اچ مست ودا، میں اپنے رنگ اچ ٹھیک ہاں۔ تے بندے واقعی، ملک صاحب، بندے واقعی سنگتاں چ گھت بیٹھے ہن اج خود غرضی دا بنہ۔ بندے واقعی سنگتاں چ گھت بیٹھے ہن اج خود غرضی دا بنہ۔ تائیں دل دی نگری چ جم نہیں سکدا اخلاق دا مٹھا گنا۔ تے اسے فکر ظہیر مکا سکیا۔ ہاں۔ او جھلے دل دیاں کے تائیں مناں۔ احساس ختم میں کر سٹیا لالچ انسان نوں انھا۔ مہربانی۔ تے ہن کہے افسوس ظہیر پئے کریے۔ تھک تے نہیں پئے؟ نہ، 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 نہ۔ تھک تے نہیں پئے؟ مہربانی یار، جے نہیں تھکے تے تاڑی مارو جا۔ واہ۔ ہن کہے افسوس ظہیر پئے کریے، گلاں جھل جداں سر توں گئیاں۔ جے ہری سیت دی بنجر زمین اتے بھاویں لکھ پئے ماریے کہیاں۔ تے اس دور دیاں مزدوراں نوں، ہاں، او کداں اصلی محنتاں ڈھائیاں۔ ڈھائیاں۔ بھکھے جدن وی ہوون پٹ باہندن بندے ادن پرانیاں بھائیاں۔ واہ، واہ، واہ۔ مہربانی، مہربانی۔ اور توں ڈھونڈ لے کھڑے ہوئے جوبن نوں، لبھدے؟ توں ڈھونڈ لے کھڑے ہوئے جوبن نوں، میتھے سجن بڈھیپا چنگا ہے۔ توں ڈھونڈ لے کھڑے ہوئے جوبن نوں، میتھے سجن بڈھیپا چنگا ہے۔ اور تیری عارضی سنگت دے لوڈاں توں سنجے ہجر دا سیپا چنگا ہے۔ جو میرے غربت نال ظہیر سنجوگ ہن۔ ہاں۔ او تیتھے بخت دا لیپا چنگا ہے، جیہڑا دکھ دے وچ پرنیوے توں میرا سجن۔ بہت مہربانی جی۔ بڑی مہربانی دا، بڑی۔ بہت مہربانی۔ ساری زندگی شوق دے چرخے تے کتی پیار تیرے دی پونی۔ ملک نذر صاحب، ساری زندگی شوق دے چرخے تے کتی پیار تیرے دی پونی۔ او میرے بھرم دے ننگیاں گھڑیاں تے دے مہر وفا دی چھونی۔ تے سدھراں دے ون نوں لگی ہوئی اے تیرے ہجر فراق دی دھونی۔ افسوس ظہیر غریباں دی ہے اج وی تمن الونی۔ کیا بات ہے، ماشاءاللہ جی، بہت اچھے، زوردار تاڑیاں جی۔ واہ، واہ، واہ۔ بس ظہیر صاحب، بہت اچھے۔